ایتھے بلی دا گھر، ایتھے بلی دا مکھن، ایتھے بلی دی روٹی، ایتھے بلی دا گھیو، ایتھے بلی دی لسی، ایتھے بلی دا ددھ، ایتھے بلی دا مکھن۔ بلی کھاندی، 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 کھاندی۔ سارے بچو، میرے لئی دعا کرو، مینوں سٹ لگ گئی۔ لو جی، خدیجہ وی آہندی، پیارے بچو، میرے لئی دعا کرو، مینوں سٹ لگ گئی اے۔ تے ڈگ پئے سو؟ ہویا کی سی؟ نظر لگ گئی اے؟ نظر لگ گئی، اوئے ہوئے۔ گلاں جو ایڈیاں سوہنیاں کردے او۔ اچھا، کیہڑی کہانی سناؤ گے اج سانوں؟ اج دریا۔ سناؤ دریا والی کیہڑی کہانی؟ کوئی بندہ سی نا، اچھا۔ اوہ دریا چ گر گیا۔ دریا چ گر گیا۔ جدوں دریا چ گر، اوہنے اللہ میاں کول دعا کیتی، اللہ سوہنیا، مینوں دریا وچوں کڈھ۔ ہاں، اچھا۔ میں تیرے ناں دیاں دعاواں گاواں۔ اچھا۔ فیر اللہ سوہنیا نے کنارے لایا۔ اچھا۔ فیر گھر بچے نوں ہتھ پایا۔ اچھا۔ جدوں گھر بچے نوں ہتھ پایا نا، اچھا۔ اوہنوں کہندا کیہڑیاں دیگاں۔ اچھا۔ فیر اللہ سوہنیا فیر چک کے وچ مارے۔ اچھا۔ تے کہندا وے، اللہ سوہنیا، میں تے پچھیا سی کیہڑیاں دیگاں، مٹھیاں کہ لونیاں؟ اللہ سوہنیا، میں تے پچھیا سی وی مٹھیاں کہ لونیاں۔ اچھا، ایہہ گل اس واسطے سنائی اے خدیجہ رانی نے کہ اللہ پاک دی ذات نال دو نمبریاں نہیں چلدیاں، اللہ پاک نیتاں نوں جاندا اے جی، اس واسطے سنائی جے نا۔ بڑے تسی تے بھئی بریک بندے او۔ کیا بات اے۔ اچھا، گل سناؤ ہاں بھلا سانوں، تعوذ تسمیہ پہلاں سناؤ ہاں، اعوذ باللہ، فیر اس توں بعد سورۃ فاتحہ وی سنا دے۔ سناؤ، شروع کرو ہاں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مالك نہیں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. سبحان اللہ۔ اچھا، میں تہانوں ویکھن والے نوں ایہہ گل آکھاں گا کہ اگر خدیجہ نے سورۃ فاتحہ سنائی اے تے ایہنوں شاباش دینی چاہیدی اے، ایہنوں انعام دینا چاہیدا، بچے دی حوصلہ افزائی کرنی چاہیدی اے تاکہ بچہ مطمئن ہووے اور اوہ اگے آوے، نہ کہ اوہنوں تڑایا جائے، اوہنوں ڈانٹیا جائے۔ اسے طرح کوئی وی، یعنی کہ مطلب مسجد اے، مسجد چ بچے جاندے نیں تے خوش ہویا کرو۔ اگر بچے جاندے نیں، شور کردے نیں تے اوہناں نوں ماریا نہ کرو، تڑایا نہ کرو، کیونکہ اگر تسی بچیاں نوں مسجد چ جان توں ڈکو گے، جدوں بچے جان گے ہی نہ، اگوں نمازی کیویں بنن گے؟